آونج صاحب دے در تے آ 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 اینی نبوت دین گوا اینی نبوت دین گوا آونج صاحب آونج صاحب آونج صاحب دے در تے آ اینی نبوت دین گوا اینی نبوت دین گوا خوشبو نبی کی بو بکے خوشبو نبی کی بو بکے مہکایا جائے پلو بہے روزے دے اندر ہے سو گیا روزے دے اندر ہے سو گیا اینی نبوت دین گوا اینی نبوت دین گوا آونج صاحب دے در تے آ اینی نبوت دین گوا اینی نبوت دین گوا شیر چھوڑ رہا ہوں اس کلام کے بس ایک شیر پڑھ رہا ہوں اور مجھے یقین ہے رات کا ایک بجنے والا بارہ بجنے والے ہیں لیکن یہ دیوانے انشاءاللہ میرا جملہ جب سنیں گے تو ان کا ہاتھ بھی اٹھ جائے گا اور زبان بھی ہل جائے گی توجہ شیر کہتے ہیں جس لئی دعا مانگ دے نبی جس لئی دعا مانگ دے نبی جس لئی دعا مانگ دے نبی ہے معاویہ کاتب وہی ہے معاویہ کاتب وہی ہو آقا نے قرآن لکھوا لیا آقا نے قرآن لکھوا لیا اینی نبوت دین گوا اینی نبوت دین گوا آونج صاحب دے در تے آ جو گل نہیں بن دی گل نہیں بن دی صاحب بابا جو گل نہیں بن دی گل نہیں بن دی صاحب بابا جو گل نہیں بن دی گل نہیں بن دی صدیق با جو گل نہیں بن دی گل نہیں بن دی فاروق با جو گل نہیں بن دی گل نہیں بن دی خلیجے با جو گل نہیں بن دی گل نہیں بن دی چواجے با جو گل نہیں بن دی انہاں دے نال پیار جو پاوے یار حق چار دلاوے انہاں دے نال پیار جو پاوے یار حق چار دلاوے چواجے با جو گل نہیں بن دی صاحب با جو گل نہیں بن دی گل نہیں بن دی بابا جو گل نہیں بن دی ایک شعر کسی کا پڑھنا ہے اور حدیث پاک کا مفہوم ہے صحابہ کے دیوانوں سنیے گا لکھتے ہیں شاعر میں حج چلتے تھے میرے سونے تارے نے صحابہ میرے پیارے نے جتنے بھی ہیں صحابہ صحابہ میرے پیارے نے انہاں دے نال پیار جو پاوے تے نارا حق چار دلاوے انہاں دے نال پیار جو پاوے تے نارا حق چار دلاوے چھواں جے باجو گل نہیں بن دی صحابہ باجو گل نہیں بن دی